شاہ صاحب دے قدماں چ پہنچ نہ جائیے۔ کتھے ہوواں غلام میں عربیاں دی، عربی کرن قبول بہار آ جائے۔ بھئی کتھے ہوواں غلام میں عربیاں دی۔ اللہ الطاف بھائی نوں برکت، صحت، عزت نصیب فرمائے۔ میں شاہ صاحب دے قدم چماں انہاں مصرعیاں نال کہ کتھے ہوواں غلام میں عربیاں دی۔ کامران بھائی وی ساڈی محفل دا حصہ بنے، غوری صاحب وی حصہ بنے۔ تے جے دھمی میرے میلاد دی پوسٹ نہ لائی، مڑ اگاں ویکھیں۔ بھئی کتھے ہوواں غلام میں عربیاں دی، عربی کرن قبول بہار آ جائے۔ شاہ جی، کتھے ہوواں غلام میں عربیاں دی، عربی کرن قبول بہار آ جائے۔ اجڑ چاردی پھراں میں تے بدواں دے، میرا بولیاں وچ شمار آ جائے۔ تے چماں پیر مدینے دے کتیاں دے، بھئی چماں پیر مدینے دے کتیاں دے، چماں پیر مدینے دے کتیاں دے، میرے عشق چ ہور نکھار آ جائے۔ ایسے لئی سردار میں لواں ترلے، جو کملی والے نوں میرے تے پیار آ جائے۔ ایسے لئی سردار میں لواں ترلے۔ اور کوئی جا آکھے عربی ڈھول تائیں، کوئی جا آکھے عربی ڈھول تائیں، سوہنیا حال کینوں بے حال ہو گئے۔ کدوں دید خیر دا پاونا اے، عرضاں کردیاں دے کئی سال ہو گئے۔ اگے غیر طعنا ماردے سن، ہن اپنے وی غیراں دے نال ہو گئے۔ ہن تے کرم سردار تے چاہیدا اے، اوئے عرضاں کردیاں دے چٹے وال ہو گئے۔ ہن تے کرم سردار تے چاہیدا اے، عرضاں کردیاں دے چٹے وال ہو گئے۔ سوہنیا، ہن تے کرم سردار تے چاہیدا اے، کیونکہ کسے شہر وچ کوئی ادیب آوے، پتے ان ادیباں دے پچھدا اے۔ کامران، میں شعر پڑھ کے بھاویں شہید ہو جاواں، میرے جنازے چ نہ۔ اوکھی گل ہے جیہڑے سبحان اللہ گھٹ پئے بولیندے نے۔ لیکن مرنا میں سنی ہاں، یاد رکھے، گج کے بولو۔ بھاویں جتنیاں سبز باریکیاں تے سبز باغ ہوون، فقیر وعدہ پہلے بھی گزاری اہل سنت تے، تے پھر بھی انشاءاللہ ٹکڑے اہل سنت دے ہی بنے نے۔ کتھے ہوواں غلام میں عربیاں دی۔ اور قبلہ کامران بھائی، اس شعر دے نال شاہ صاحب دے قدم کہ کسے شہر وچ کوئی ادیب آوے، پتے ان ادیباں دے پچھدا اے۔ میاں کوئی کداں ٹر جاوے، جیہڑے شعبے دا بندہ ہووے، مڑ اپنے شعبے دے بندیاں دے بارے پچھدا اے۔ کسے شہر وچ کوئی ادیب آوے، پتے ان ادیباں دے پچھدا اے۔ بھئی میں آکھاں بھئی کسے شہر وچ کوئی خطیب آوے، پتے ان خطیباں دے پچھدا اے۔ بھئی بیلی پچھدے نے سدا بیلیاں دا، پتے کون رقیباں دے پچھدا اے۔ پر اکو لال جے کائنات وچ اماں حلیماں دا، جیہڑے حال غریباں دے پچھدا اے۔ تساں میرے ول ویکھو، آپاں چلیے مدینے۔ ہاں، مدینے چلیے۔ بس مینوں جو تساں بٹھایا ہے بھئی توں محفل دے ماحول نوں سمجھ۔ ہن میں ایتھے یقین کرو کہ نہیں چنگی تھاں تے لے جاساں تہانوں انشاءاللہ، کیونکہ میری پرورش چنگیاں دے ہتھ ہوئی ہے، میری تربیت چنگیاں کیتی ہے، اساں پڑھیا بھی چنگا ہے، تے ساڈا مسلک بھی چنگا ہے، تے ساڈا پیر بھی چنگا ہے۔ او بندہ نہ بولے جیہدے چ ڈیفیکٹ ہے پیا، جیہدا پیر ٹھیک نہ ہووے او نہ بولے، جیہدی تربیت ٹھیک نہ ہووے او نہ بولے، جیہدی پرورش ٹھیک نہ ہووے او نہ بولے، کیونکہ ایویں مجبور نہ کریے۔ تے جنوں اماں بابے سمجھایا پتر چنگیا بولیا کر، او بندے بولو۔ جنوں ماں پیو سمجھایا بھئی نبی دے ناں تے ٹھر کے بولیا کرو، ہمت کرو بھائی۔ جنوں پیر دی بارگاہ چ درس ملیا ہے کہ اپنے نبی نال والہانہ محبت کرنی ہے۔ ساڈا تے بابا، ساڈا درویش، سانوں اک پلیٹ فارم تے کھڑا کرن والا، امت دے بچے بچے نوں جام پلان والا، او درویش گلی گلی صداواں دین والا تے گل کر کے ٹریا، نہ لمبے پینڈے پا ملاں۔ میرا دل ہا بھئی میں نقابت کراں۔ بے شک۔ کئیاں دا دل کوئی نہیں بھئی کدے ساڈے مولوی دی گڈی نہ چڑھ جاوے۔ اگے گڈی تہاڈی وجہ نال چڑھی ودی ہے۔ قبلہ، اگے گڈی چڑھی ہے، میں نیواں میرا مرشد اچا۔ ہاں جی، اگلی گڈی وی سائیاں چڑھائی ہے۔ جے انہاں مقتدیاں دے تے بیلیاں سجناں دے ہتھے ہوندیاں نا، اے تاں آکھن اللہ کرے مولوی دا سکوٹر ہی نہ ہووے، لیکن اے سائیاں رنگ لائن جیہڑیاں گڈیاں۔ واہ واہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سرکار کی آمد، آقا کی آمد، آمد مصطفیٰ۔ جیہڑیاں گڈیاں آپ ہی اڈیاں، بھئی جیہڑیاں گڈیاں، جیہڑا آکھے نا میں میں آں، او کجھ وی نہیں ہوندا۔ اونوں کھول کے ویکھو، کمینہ نکلدا ہے۔ جس بندے چ میں میں ہووے نا، تجربے دی گل نہیں، میں بڑے وثوق نال گلاں کرن دا عادی ہاں۔ علماء سرپرستی فرما رہے ہیں، عارف بھائی، جتنے بھی ساتھی تشریف فرما ہن، جیہڑا بندہ آکھے نا میں میں ہاں، اوہنوں کھول کے ویکھ لو، جے کمینہ نہ نکلے میں مجرم ہاں۔ تے جیہڑا آکھے نا میں کجھ نہیں ہاں، اوہ سارا کجھ میرے سائیں ہن۔ اوہنوں جیلے کھلیسیں، اوہدا شجرہ ٹھیک لبھسی، اوہنوں جیلے پھلیسیں، اوہدی تربیت ٹھیک لبھسی۔ اوئے میں نال کجھ نہیں ہے، جیہڑا کجھ ہے، او خم ہویا تے سائیاں دا نعرہ ماریا گل بندی ہے، کیونکہ جیہڑیاں گڈیاں آپے ہی اڈیاں، جیہڑی گڈیاں۔ اور علماء اور صوفی صاحب چونکہ میرے سٹیج تے پہلی وار آئے، جی آیاں نوں، پیار کردے ہن۔ اے بابا میں ادھر لیٹ آیا، میں دو واری ہو آیا۔ سبحان اللہ نہ بولے۔ اے مڑ کداں سن لیندے، وت آکھ لیندے بھئی چشتی فقیر نوں سدھ آونا چاہیدا ہے۔ قبلہ، اتھے میرے واسطے نقابت ہک امتحان ہوندی، اوہدی وجہ کہ ہک حاضر ڈیوٹی، ہک سابقہ ڈیوٹی۔ او میرے مڑ دو ٹبراں والے مقتدی رل بہندے ہن۔ پچھلے آہندے ہن چک گئے ہیں، بندہ دے بیٹھے ہیں۔ اگلے آہندے ہن پتہ نہیں گل پا بیٹھے ہیں۔ اس واسطے سبحان اللہ ہی۔ ہن پچھلے آہندے ہن بھئی بندہ کم دا جیہڑا 5 مرلے ٹور بیٹھے ہیں، تے 5 مرلے والے پتہ نہیں آہندے سن بندہ گل پا بیٹھے ہیں۔ نہ میں گل پینے آیا تے نہ کسے دے بوجھ بن کے آیا۔ میں کی واں؟ میں اس ترانہ تے قصیدے تے زندگی گزارن آیا، جیہڑا ساڈا بابا ویل چیئر تے بہہ کے پاکستان دی ہواواں نوں گواہ کر کے امت دے بچے بچے نوں اے جام پلا کے ٹریا ہے۔ نہ لمبے پینڈے پاب اللہ، بس یار دی گل سنا۔ میں اس نعرے تے، اس فکر تے ودا زندگی گزریندا۔ اے رنگ بنسی۔ سارے سننا نہیں آندے، یاد رکھیا ہے، چیکر ہی ہوندے نا۔ بھئی محفل تاں بڑی ہوئی، مڑ اوہنوں ٹائم ڈھیا، اوہنوں نہ ڈھیا۔ میں آکھیا جے ایہنوں اتھے نہیں ڈھیا، اپنے گھر محفل رکھ، آپاں اتھے دے چھڑیسوں۔ بھئی ایڈا جو احساس ہے، عید آوے نا جی تے ادھے کو بندے پیسے سانوں دیسن، ادھے اگلے پاسے۔ کی ہویا؟ اس مولوی دا ہی تاں حق بندا۔ میں آکھیا او لے جلے اپنے مولوی دا حق بنے۔ حق بندا ای تے روزانہ پنج ست پھلکے پکا، پنج پھلکے ہک مولوی دے تے پنج ست ہک دے، میں ویکھاں بھئی علماء دا خیر خواہ ہے۔ ہک نوں کنج کے دوئے نوں رجاویں، خیر خواہ نہیں، دوغلا پالیسی ہے۔ تے بزرگ آکھ ٹرین کہ اوہنوں ماہی کدے نہیں ملیا۔ اے ساریاں بولیاں بزرگاں دیاں تے سمجھا کے ٹرن۔ او آہندے نے اوہنوں ماہی کدے نہیں ملیا، جیہڑا دو گھراں دا سانجھا ہکو پاسا رکھ لے اڑیے، کھیڑے رکھ یار رانجھا۔ آئیے گرامی قدر حضرات۔ سبحان اللہ، اے کوئی نہ۔ میں کہا تیرے وس چ ہویا، پتہ نہیں تو کی کر چھڈیا، میلاد ہی نہ ہون دیویا۔ اے تاں میلاد دی ویل ہے۔ لیکن سنو، چن چڑھیا ربیع الاول دا، چن چڑھیا ربیع الاول دا، ہر ہک نوں مبارکباد ہووے۔ اس چن دے جس نوں چا چڑھے، اللہ کرے او انسان آباد ہووے۔ جیہدے کول اولاد دی دولت نہیں، ہر او بندہ صاحب اولاد ہووے۔ میرا خضر سلام ہے اس گھر نوں جس گھر چ محفل میلاد۔ میرا خضر سلام ہے اس گھر نوں، میرا خضر سلام ہے اس گھر نوں جس گھر وچ محفل میلاد ہووے۔